الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ولا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر الگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تمہارے پیر و مرشد رب العالمین دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام کسی بھی مجلس محفل دے اندر آوے ہر مسلمان تے فرض اور قرض ہے کہ نبی پاک دا نام سن کے درود پاک پڑھے جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پڑھ دے 10 رحمتاں 10 نیکیاں 10 درجات اللہ بلند فرما دے اور جڑا بے ایمان بدبخت میرے نبی دا نام سن کے کنجوس بن جاندے درود نہیں پڑھدا جبریل دی دعا دا مستحق بد دعائے جبریل دی اللہ اس بندے دی دنیا آخرت تباہ و برباد کر دے جس بندے کے سامنے آمینہ دلال محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم کا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا۔ اللہ دی شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے محترم بھائی جناب عبد المتین بھٹا صاحب، بھائی محمد ابو بکر صاحب، جنہ دی وساطت نال اللہ نے مینوں قرآن و حدیث سنان کا موقع دیتا ہے، اور میں شکر گزار ہوں اپنے محترم بھائی خطیب پاکستان حضرت مولانا قاری یاسین حیدر صاحب کہ جنہ دی وساطت نال اللہ پاک نے آپ احباب دی زیارت کا موقع عطا فرمائے۔ میری استاد محترم جماعت دے عظیم خطباء دے استاد محترم جناب قاری القرآن واضح شیخ بیان قاری عبد الرحیم کلیم صاحب حفظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتی، انہوں نے موجودگی میرے واسطے بڑے شرف کی بات ہے۔ دعا فرماؤ اللہ کریم تمام علماء حق دی حفاظت فرمائے۔ میرے محترم بھائی عبد المنان شورش صاحب حافظہ اللہ تعالی، دیگر علماء کرام جڑے تشریف لے کے آئے نے، تسی احباب اللہ دل تیری عزت دا واسطہ ساڈا ساریاں دا ایتھے آنا قبول کر کے اللہ مرن لگیا کلمہ توحید نصیب فرما۔ میرے محترم بھائیو، وقت بڑا مختصر ہے، موضوع بڑا لمبا اور طویل ہے۔ قاری صاحب کی گفتگو تو بعد یقیناً کوئی ضرورت نہیں، میرا بھی دل کر رہا ہے قاری صاحب قرآن پڑھی جان اور اسے سنی جائیے۔ دعا فرماؤ اللہ زبان کے اندر مزید تاثیر پیدا فرمائے، اللہ شریعہ دے شرطوں حاسدین دے حسد کو محفوظ فرمائے۔ قرآن کریم دی جڑی آیت مبارکہ میں آپ احباب سامنے تلاوت کی تھی، ان الذین قالوا ربنا اللہ، بے شک لوگ جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ، نے بولو ساڈا رب اللہ، ثم استقاموا، ڈٹ گئے، کھلو گئے، اڑ گئے، تتنزل علیہم الملائکہ، اللہ پھر فرشتے نازل کر دے انہاں دی مدد واسطے۔ 1400 سال پہلے بھی نازل کرتا سی تے اج بھی نازل کرے گا اور کر دے۔ اللہ تخافوا، اللہ خوف دور کر دیندے، ولا تحزنوا، غم پریشانیاں مصیبتاں ٹینشناں دور کر دیندے، وابشروا بالجنہ، اللہ جنت کی خوشخبری دیندے۔ ہر بندے دا دل کر دے کہ مرن لگیا اللہ زبان تو لا الہ، ادھر دھیان میرے ہونی ادھر ادھر بیکنا پا انشاءاللہ، لا الہ، جنہاں نے مرن لگیا پڑھنا انشاءاللہ میرے نوچی بات نہ پڑھو، لا الہ الا اللہ، زبان تو جاری ہو گئے، جو جی دل کر دے میں بولو رب دیو ملنگو، بولو دل کر دے۔ میرے کو تے بھائی یہ تقریر نہیں ہوتی، ادھی تسی تے ادھی میں کر دی انشاءاللہ۔ کدھا کدھا دل کر دے ذرا سجا چوکے زیارت کراؤ ہاں کہ مرن لگے کلمہ نصیب ہو جائے۔ ماشاءاللہ ماشاءاللہ کمال ہوگی، کیویں نصیب ہوئے گا؟ موت دیاں سختیاں بڑا بڑا کچھ بلا دے دیا۔ نبی پاک علیہ السلام دی موت پاک، آپ دی وفات پاک، اما جی فرما دیا نے نبی پاک علیہ السلام دی وفات قریب ہے تے آپ دی زبان پاک بھی اٹکن لگ پئی، جنہوں اللہ نے نبیوں کا سردار بنایا۔ موت دیاں سختیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم سے یہ سکتی، تو تے میں کیڑے باغ دی مولی دی، ایویں کلمہ جاری ہو جائے گا، ساری زندگی جھوٹ بول دے رہو، زبان نال دھوکا دے رہو، گالیاں کر دے رہو، تے
مرن لگے ہو کہ وہ لا الہ الا اللہ کیویں جاری ہوئے؟ حضرات ہر بندے دا دل کر دے کہ اللہ جویں ہون نمازی بنایا ہی، جویں ہون قرآن پڑھنے والا بنایا ہی، جویں ہون ذکر کرنے والا بنایا ہی، مرن تک انہیں تے استقامت عطا فرما۔ کیوں نہیں دل کر دے؟ بڑے بڑے نمازی بیٹھے نے 6 مہینے یہ نماز پڑھ دے نے کہ چھاڑ گلا دے، قرآن پاک دے 2-3 دن پارے، 6 مہینے لنگن دی دیرے مسجد دا راہ بھول جاندے نے، رکھی ہوئی سنت نو کٹا دیندے نے، شلوار بھی تھلے، رب بھی بھول گیا، نبی پاک بھی بھول گئے۔ ادھر میرے اختیار کرو کیڑا طریقہ ہے کہ نماز پڑھنے آتے مرن دی کر پڑھ دے رہی، ذکر کرنے آتے مرن دی کر کر دے رہی۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، استقامت کیویں لبے گی؟ چاہیے انشاءاللہ، بولو انشاءاللہ، استقامت چاہیے نا انشاءاللہ، کیویں ملے گی؟ 2 چیزاں دل اندروں کڈنیاں نے، ویسے تے 13 چیزاں میں بیان کرنے نے لیکن 2 ہی ہونیاں نے، تے 2 چیزاں تسی دل اندر وار لینیاں نے، اللہ استقامت دی نعمت دے دیتا۔ پہلیاں 2 چیزاں غیر اللہ دا خوف اپنے دل دے اندروں کڈ دینا، زندیاں دا بھی تے مریاں دا بھی۔ جنہیں دل اندر اللہ تو علاوہ کسی دا خوف آ جاندے او دین تے پکا رہ سکتا، کچھ بولو۔ دوسری بات دنیا کی لالچ، آوی مل جائے، آوی مل جائے، آوی مل جائے، ایک گڈی 2 جان، ایک کوٹھی 2 جان، لاکھے 2 ہو جائے، 10 سے 20 ہو جائے، دنیا دی لالچ۔ جب تک دل چ دنیا دی لالچ رہے گی دین تے پگیا رہ سکتے۔ 2 چیزاں کرتے ہو تے 2 چیزاں 3 کر لو تا کر لینے اپنا۔ پہلی چیز صبر، صبر۔ نبی پاک فرما دے کہ اللہ دی ساری نعمتاں یا اللہ نے، لیکن صبر دی نعمت سب نال والا ہے۔ جڑا صبر کر لیندا ہے استقامت دی پہلی پوڑی چڑھ جاتا ہے۔ باپ گال کڈ دے تے اولاد صبر کرے، اولاد کو غلطی ہوئی تے باپ صبر کرے۔ امام صاحب 2 منٹ لیٹ ہو جان تے مقتدی صبر کرن، گھڑیا لکھا نہ کڈن، تے جو مقتدیاں کو کوئی غلطی ہو جائے تے امام صاحب صبر کرن۔ شاگرد کو غلطی ہوئے استاد صبر کرے، استاد کو غلطی ہوئے شاگرد صبر کرے، بیوی کو غلطی ہوئے میاں صبر کرے، میاں کو غلطی ہوئے تے بیوی صبر کرے۔ پر ساڈے اندر صبر، اللہ کو دعا کرو اللہ تیری عزت دا واسطہ صبر کی نعمت عطا فرما۔ اور میرے بھائیوں 2 موتاں میں بیان کرنے آنے کہ جڑے کفر دی حالت چ مرے نے تے 2 موتاں کمال دیا موتاں کہ جنہاں موتاں نو ویکھ کے بندہ رشک کردا ہے کہ اللہ ایدی موت عطا فرما۔ توجہ تسی میرے یاد رکھنی، اللہ کو دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں قرآن و سنت کے مطابق بیان کر کے پہلے مینوں پھر آپ احباب نو سارے نو عمل کرن دی توفیق عطا فرما۔ بابیاں علی قبول آمین۔ اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والوں، میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والوں، میرے نبی دے بیٹیاں نال پیار کرنے والوں، میرے نبی دی بیویاں نو ماواں مننے والوں، اوے ڈیرا غازی خان دے رہنے والوں، اردا گرد تو آن والوں، مسلمانوں رب کائنات دا قرآن پڑھی، اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرماؤ۔ اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ بے
شک لوگ جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ، اچھی بولو ساڈا رب، میں بھی آکھے اللہ نے بولو ساڈا رب، ساڈا رب اللہ، ساڈا داتا اللہ، ساڈا مشکل کشا اللہ، ساڈا حاجت روا اللہ، ساڈا غوث اعظم اللہ، ساڈا دستگیر اللہ، ساڈا ڈبیاں تارن والا، تردیاں ڈوبن والا، نفع نقصان دا مالک، تیاں پتر دین والا، تیاں پتر واپس لین والا، ڈبیاں تارن والا، تردیاں ڈوبن والا، بولو کون ہے؟ اللہ اللہ۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، جڑے بندے ڈٹ جاندے نے، جڑے بندے کھلو جاندے نے، جڑے بندے اڑ جاندے نے کہ ساڈا رب اللہ ہے، ساڈا داتا اللہ ہے، تے صرف اللہ ہے، صرف اللہ ہے، گھر والے ناراض ہوندے نے ہو جان، بہنا بھرا ناراض ہوندے نے ہو جان، رشتے دار لڑدے نے لڑ پین، ڈٹ جاندے نے کھلو جاندے نے، اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ، میں رحمت فرشتے نازل کرنا وا، اللہ تخافوا میں خوف دور کر دینا وا، ولا تحزنوا میں غم دور کر دینا وا، وابشروا بالجنت التي کنتم توعدون، میں رب جنتاں دے وعدے کر لینا وا انہاں لوکاں نال جڑے میرے دین تے پکے ہو جاندے نے۔ بدر دا مارکا ویکھ لو، بدر دا مارکا اللہ دا نام لے آئے تے پھر ڈٹ گئے نے، ٹوٹیاں تلواراں والے، ہیکیاں تیراں والے، ننگیاں پیراں والے، اللہ اللہ بھکھیاں ٹھڈاں والے، پاٹے پرانے کپڑیاں والے، آکھیا ساڈا رب اللہ ڈٹ گئے نے، اللہ نے فرشتے نازل کیتے، اللہ نے خوف دور کیتا، اللہ نے غم دور کیتا، اللہ نے پریشانیاں دور کیتیاں، پھر اللہ نے بدریاں نال جنت دا وعدہ کر لیا، آج تو بعد کچھ کرو تے بھاوے نہ کرو، رب نے جنتاں پکیاں کر دتیاں نے۔ اور مسلمانوں رب کائنات دی قسم ہے، آج بھی ڈٹ جائیے، آج بھی کھلو جائیے، آج بھی اڑ جائیے، آج بھی استقامت اختیار کر لئیے، اللہ کا وعدہ آج بھی ہے، قیامت تک وعدہ کیجئے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون۔ تواڈے دل دے اندر تے خیال آندا ہے کہ قاری صاحب اسی بڑے پرانے بھابی نا، ساڈے داد کے بھی بھابی نے، ساڈے نان کے بھی بھابی نے، اسی بڑے پکے بھابی نا، سانوں بڑا کی بن جانا ہے، ساڈے نال بڑا کی ہو سکتا ہے۔ او مسلمانوں میرے نبی نے فرمایا قرب قیامت انج دا دور آئے گا، انج دا دن مومن تے رات نو کافر، رات نو مومن تے دن اے وہی وقت ہے، اے وہی وقت ہے۔ پروفیسر عبدالرزاق ساجد حافظہ اللہ تعالی بڑا پیارا واقعہ سنا دے، اندرے میرے مگر ایک بندہ جمعہ پڑھ دے تے کئیاں سالاں سے چٹی داڑھی ہو گئی، پہلی شب دا نمازی، ایک دن کہنے لگا دعا کرو اللہ میں پتر دے، کون دے؟ اللہ دیتے بولو کون دے؟ تیاں پتر دینا لا کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء وَيَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ اللہ نے بولو کون ہے؟ اللہ۔ اب انہیں دعا کرو پروفیسر صاحب اللہ میں نے دو پوتے دے، پوتے یعنی میرے پتر نو دو بیٹے جڑواں۔ پروفیسر صاحب آدھے نے جڑواں دی کی حکمت ہے؟ گل سنے لو، گل سنے لو، اپنی نیکیاں تے، اپنی نمازاں تے، اپنی بھابی تے ماں نہ کر پینا۔ پروفیسر صاحب اللہ دو پتر دے کی کرنے نے؟ میں ہر جمعے تواڈے پیچھے نماز پڑھنا تے تسی پڑھتے ہو نا صحف ابراہیم
व मूसा मेरा दिल कर दे एक दा नाम रखा इब्राहिम ते दूजे दा मूसा। रब दी करनी अल्लाह ने पोते दे छड़े मठियाइयां बड़ियां बड़ियां खुशियां ना रखण दी बारी आई है ना रखने दादी ने दादी दा शौक हुंदा है ना नानी दा दादी दा दादी दा नानी दा ना रखने पुत्रा मैं अपने पोते दा ना रखने आंदा अब्बा जी केड़े चक्करां च लगे फिरदे हो क्यों पुत्रा की होया अब्बा जी तुहानू नहीं पता मैं कादियानी हो गया मैं मरज़ई हो गया वा मुर्तद हो गया वा बरतानिया दे वीज़े पीछे ईमान बेच छड़े खूबसूरत औरतां ने गुमराह कर छड़े डालरा की सुर्खी मेरे ईमान की गालिब आ गई है अब्बा जी मैं कादियानी हो गया बाप डिग पे आओ मैं पुराना बापी पहली सप्ताह नमाजी ते पुत्र कादियानी हो गए रो रहे लोगों अपनी बच्चियां का ख्याल करो खास करके जो यूनिवर्सिटियां च पढ़ते ध्यान कर लो कि इंजीनियर बना प्रोफेसर बना अपनी नस्ल नू जहन्नम का बालन ना बना लेना कादियानी हो गए मुर्तद हो अल्लाहु अकबर अल्लाह कोई सोच सकता है पहली शब्द नमाजी है चिट्ठी दाढ़ी है अल्लाह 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 मैं कुर्बान जावा हजरत प्रोफेसर उबैदुर रहमान मोहसिन हाफिज़हुल्लाह ताला अपने अब्बा जी दे कोलों रवायत करदे ने बड़ा प्यारा वाकया नकल करदे ने आदे ने लोगों अल्लाह को दुआ करया करो अल्लाह मरन लगे ला इलाहा इल्लल्लाह जुबान तो जारी कर दे सारी जिंदगी नमाज़ पढ़ने वाला सारी जिंदगी रोजे रखने वाला सारी जिंदगी क़याम करने वाला सारी जिंदगी मस्जिद नाल प्यार करने वाला सारी जिंदगी जिक्र ज़िकार करने वाला तवज्जो करियो कुरान बड़ा पढ़दा है प्रोफेसर मौलाना उबैदुर रहमान मोहसिन साहब आते ने ये बंदा कुरान बड़ा पढ़दा है बड़ा कुरान पढ़दा है जदों देखो कुरान सीने नाल जदों देखो कुरान जुबान ते जारी है लोकी नशर करदे ने इंदा कुरान नाल बड़ा प्यार है इंदा कुरान नाल बड़ा प्यार है अल्लाह मरन लगा है बेटियां ने कुरान दा नुस्खा पकड़े कुरान का नुस्खा पकड़ के अपने बाप दे करीब कर देने आते ने अबू सारी जिंदगी कुरान पढ़े अबू जी कुरान पढ़ लो अबू बाप कहते परा ले जाओ ये झूठा है माज़अल्लाह कुरान झूठा है माज़अल्लाह अस्तग़फिरुल्लाह पढ़ो अस्तग़फिरुल्लाह परा ले जाओ ये झूठा है तबा करो अस्तग़फिरुल्लाह जुमले बोले ने ते मौत दा फरिश्ता आ गया कुफर दे जुमले ते मरया ते जहन्नम दा बालन बन गया घर वाले कोलों पूछया गया वजह की है इन्ना नमाज़ा पढ़ने वाला इन्ना जिक्र करने वाला इन्ना मस्जिद नाल प्यार करने वाला इन्ना तलावतां करने वाला मरन लग्या कुफर दे जुमले बोल गए मुसलमानों जदों पता कीता गया पता चलिया ये नमाज़ा पढ़ दे ये कुरान पढ़ दे ये जिक्र कर दे ये दरूद पढ़ दे ये अज़ाना दे दे ये तहज्जुद पढ़ दे अल्लाह वास्ते नहीं लोकां वास्ते लोकी कहणगे बड़ा नेक हो गया मुत्तकी बन गया परहेजगार बन गया तवज्जो करो परहेजगार बन गए हाजी तुरदा फिरदा जन्नती लोकां वास्ते रियाकारी करदे शिरक असगर दुआ मांग लिया सेल्फी इहराम बन के शेख सेल्फी तवाफ कर दिया सेल्फी ज़म पींदिया सेल्फी हजर अस्वद दा बूसा लेंदिया सेल्फी इहराम जो बन लिया इबादत शुरू हो गई एक याद रखो जिन्होंने अल्लाह ले जाता है अपने पैसे बर्बाद ना करया करो उम्रा इबादत है नमाज पढ़दे भी खिंचया करो सेल्फी है अल्लाह अल्लाह हिदायत नसीब फरमाए रियाकारी करने वाला
دکھلاوا کرنے والا مرے ہے کہ قرآن دے بارے کے نہیں نعوذ باللہ جھوٹا ہے اللہ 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 میں قربان جاواں ذرا غور کریو میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں میں بالکل شارٹ کٹ کر رہا ہوں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں عرب دا تاجر عرب دا تاجر اور مسلمانوں اللہ اکبر اللہ رشک کرنے والی موتا نیک بندیاں دیا موتا عرب دا تاجر اذاناں دے میں 5 ٹائم مسجد اندر اذاناں دے میں بڑیاں کوٹھیاں والا بڑیاں بنگلیاں والا بڑیاں گڈیاں والا اللہ نے پترہ دی نعمت بھی عطا کی ہے بڑا لمبا چوڑا بینک بیلنس ہے بڑیاں فیکٹریاں نے لیکن مسجد نال پیار کر دے مسجد نال محبت کر دے مسجد نال عقیدت کر دے مسجد اندر آ کے 5 ٹائم اذاناں دے میں بیمار ہو گیا ڈاکٹر نے بیڈ ریسٹ لکھ دی ہے بندہ منجی تو نہیں اٹھنا بیڈ تو نہیں اٹھنا جدوں اذان دی آواز کان اندر آندی ہے اے بابا رو پیندا بابا رو پیندا اپنے پتراں کے ہاتھ جوڑ دے اپنے پتراں دے ترلے مار دے اے پترو اللہ دا واسطہ جے مینوں مسیح تے لے جاؤ میں اذان دینی ہے میرا گھر دل نہیں لگدا لیکن ڈاکٹر اجازت نہیں دیندے موت دا وقت قریب آیا موت دا وقت قریب آیا انہیں اپنی ساری طاقت رو کٹھیا کیتا 4 پائی تے کھلو گیا 4 پائی تے کھلو گیا تے 4 پائی تے کھلو کے اذان دینی شروع کیتی ہے مسلمانوں ادھر اذان مکمل ہوئی ہے ادھر اس بندے دی روح نکل گئی اذان دیدیاں مر گیا اذان دیدیاں مر گیا حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ موت دا وقت قریب ہے اپنے گھر والیاں نوں کہندے نے ذرا مینوں کمرے چ گلیاں چھڑ دیو میں اپنے رب نال گلاں کرنیاں نے دروازہ بند کر دتا گیا دروازے تے سوراخاں دروں ویکھیا جا رہا ہے عمر بن عبد العزیز ساری زندگی قرآن پڑھنے والا ذکر کرنے والا نمازاں پڑھنے والا تلاوتاں کرنے والا اللہ نو یاد کرنے والا انصاف قائم کرنے والا آخری وقت کے میں گزار دے مسلمانوں عمر بن عبد العزیز لیٹے ہوئے نے تے لیٹیاں قرآن پڑھ دے قرآن پڑھ دے قرآن پڑھدیاں عمر بن عبد العزیز دی روح برباد کر گئی قرآن پڑھدیاں اللہ کو دعا کریا کر مالکا اللہ قرآن پڑھ دیا اللہ قیام کر دیا اللہ رکوع کر دیا اللہ سجدہ کر دیا اللہ تلاوت کر دیا اللہ ذکر کر دیا اللہ اذان دے دیا یا اللہ درود پڑھ دیا شہادت دی موت نصیب فرما دے اللہ کی قسم کیویں بنے گا یہ معاملہ آخری وقت کیویں بنے گا کہ کلمہ جاری ہو جاوے زبان تے کلمہ جاری ہو جائے ایک محدث دا واقعہ سنیو پھر میں نماز والے پاس لے کے آنا بڑا بڑا محدث ہے ایک قرآن دا قاری ہے ایک قرآن دا حافظ ہے ایک دین دا عالم ہے بڑا عظیم مذہبی شکالر ہے بڑا بڑا دین دا خادم ہے بڑا بڑا محدث ہے لوکاں نو حدیثاں پڑھان والا لوکاں نو قرآن پڑھان والا تہجداں پڑھن والا جماعتاں کروان والا اللہ دا ذکر کرن والا جدوں موت دا وقت قریب آیا باقی عالم دوست کول آ کے بیٹھ گئے نے اتنا گلاں کرتے رہے گلاں دا جواب دیندے گلاں کرتے رہے گلاں دا جواب دیندے لیکن جدوں کلمے دے بارے گل کردے نے کلمے دے بارے گل کردے نے کلمے والی حدیث پڑھدے نے کہ شاید دی زبان تو کلمہ جاری ہو جائے دی زبان تو تالے لگ جاندے نے انہیں کولوں بولیا نہیں جاندا کلمہ پڑھیا نہیں جاندا اللہ رسول دا نام نہیں لیا جاندا ایسے حالت دے اندر مر گیا گھر والیاں نوں پوچھیا گیا اتنا نیک آدمی ہے اتنا تہجد گزار ہے اتنا بڑا محدث ہے اتنا بڑا مذہبی شکالر ہے اتنا دین دا مفتی ہے اتنا بڑا عالم ہے کتاباں پڑھان والا لیکن کلمہ جاری کیوں نہیں ہویا کلمہ جاری کیوں نہیں ہویا گھر والے دس دے رہے میرے لوگوں کوئی شک نہیں بڑا نیک سی بڑیاں تہجداں پڑھدا سی بڑیاں تلاوتاں کردا سی لیکن دے اندر ایک گناہ سی یہ اپنی ماں دی نافرمانی کردا سی اپنی ماں دا بے ادب سی اپنی ماں دا گستاخ سی جس وجہ تو زبان تو کلمہ جاری نہیں ہویا یہ گل یاد رکھیو ڈیرا غازی خان والو جدوں کسی دی موت دا وقت قریب آ جاوے جدوں کسی دی موت دا وقت قریب ہوے انہوں یہ نہیں کہنا پڑھ اے نہیں کہنا اچھی بولو نہیں کہنا
سارے بولو یہ نہیں کہنا پڑھ. اگر وہ انکار کر دے گا تو جہنم دا بالن بن جائے. کرنا کی کول بہ کے پڑھو لا الہ. بی بیاں نہیں سدنیاں محلے چو بندے نہیں کٹھے کرنے بھی اونچی اونچی پڑھو. آپ پڑھو لا الہ. اور پڑھ لو ایک باری لا الہ. اللہ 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 میں قربان جاوا مسلمانوں یہ گل یاد رکھیو. کیویں ہو سکدا ہے بندہ ساری زندگی گانا کردا رہے, بندہ دھوکے دیندا رہے, لوکاں دے ملاناں تے قبضے کردا رہے, لوکاں دیاں چغلیاں کردا رہے, لوکاں دیاں غیبتاں کردا رہے, لوکاں دیاں جاسوسیاں کردا رہے, لوکاں دیاں عزتاں رولدا رہے, لوکاں دا مال کھاندا رہے, اللہ مسجداں دے مال نوں لٹدا رہے, طرح طرح دے گناہ کردا رہے, زناکاریاں کرے, بدکاریاں کرے, ریاکاریاں کرے, شراب خوریاں کرے, سود خوریاں کرے, رب نو ناراض کرنے والے کام کرے. آخری وقت تے کلمہ جاری ہو جائے. اے جنگے ہوندا, اے جنگے ہوندا. مسلمانوں یہ کلمے دی نعمت اللہ انہوں دے دے جن نال اللہ پیار کر دے, جن نال اللہ محبت کر دے, جن نال اللہ شفقت کر دے. آؤ میں تھانوں چند باتاں دساں. پہلا میں ذکر کر چکیا ہاں صبر. اپنے اندر صبر کرنا, اپنے اندر صبر نو پیدا کرنا. اگر کوئی گالی کرنے تے صبر کرنا, کوئی جاندیاں موٹا مار دے تے صبر کرنا, موٹر سائیکل چ موٹر سائیکل بچے تے صبر, اللہ کوئی اکھاں کڈے تے صبر, کوئی گال کر دے تے صبر, کوئی اونچی بولے تے صبر. اپنے اندر صبر کو پیدا کر لو. اللہ کی قسم ہے استقامت کی پہلی پوڑی چڑھ جاؤ گے پھر کی ہوئے گا. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. اللہ جنتاں دے وعدے کرے گا, اللہ پریشانیاں دور کرے گا, اللہ مصیبتاں دور کرے گا, اللہ ٹینشناں دور کرے گا. اللہ دی قسم ہے اللہ تیری بھوک نو دور کرے گا, تیرے فقر نو دور کرے گا. اللہ دی قسم ہے اللہ تیریاں مصیبتاں دور کرے گا اگر تو ڈٹ جائے گا. دوجا کام کیے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر واقیموا الصلاۃ. علماء بیٹھے نے, میں کدھر مبالغہ نہ کرتا لیکن توجہ کرے. ساڈا دعویٰ ہے اہل حدیثاں دا اللہ دی زمین تے باہر کرو جنہیں پلے دے اندر شرک. اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی شرک. مسلک واسطے بولو کدو بولنا عمران خان جیسے. اچھی بولو ساڑھے مسلک تے شرک. انفرادی غلطیاں ہو سکتی ہیں, میرے لئے گناہگار بھی مسلک چلے. انفرادی غلطیاں ہو سکتی ہیں پر ساڑھے مسلک تے شرک. اللہ کی زمین تے باہر مسلک. توجہ میرے آلو میرے دھیان کرو. اللہ دی زمین تے باہر کرو جنہیں پلے تے شرک یہ عید پھر تواڈے واسطے, عید باپیاں واسطے. وَأَقِيمُوا الصَّلَاةَ نماز قائم کرو. وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ مشرک نہ بن جاؤ. او باپیو اے تواڈے واسطے. بَيْنَ الْعَبْدِ وَبَيْنَ الشِّرْكِ تَرْكُ الصَّلَاةِ. ہے جی نبی پاک دعوتی شرک نہیں کر سکتا. کتنے لکھے ہے نبی دعوتی زنا کرے تے زانی, چوری کرے تے چور, شراب پیے تے شرابی, بدکاری کرے تے بدکار, ڈاکہ مارے تے ڈاکو, قتل کرے تے قاتل. تو شرک کرے تے مومن نہیں کچھ بولو پھر بیکو کو پھاڑ کے نہ لے تو والے شرک کرے تھے. اچھی بولو شرک کرے تھے. اللہ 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 میں قربان جاواں ذرا غور کرے. رب کائنات کی قسم ہے قبر تے سجدہ کرنے والا, کوڑے دے تھلوں لگن والا, غیر اللہ کو منگن والا, ہاتھ دے اندر کڑا پا کے نفع نقصان دا مالک سمجھن والا مشرک. اللہ کی ذات اندر, اللہ کی صفات اندر, اللہ کی عبادت اندر, الوہیت اندر, ربوبیت اندر کسی نو شریک بنانے والا مشرک. توجہ کر دے جانا مسلمانوں, رب
کائنات دی قسم ہے وابیو اللہ نے ایت تواڈے واسطے نازل کی ہے واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین وابیو نماز پڑھو کہ مشرک نہ بن جانا صرف قبر تے سجدہ کرنے والا مشرک نہیں گھوڑے دی پوجا کرنے والا ہی مشرک نہیں صرف بت دی پوجا کرنے والا مشرک نہیں صرف عیسائی مشرک نہیں صرف یہودی مشرک نہیں صرف بدھ مت مشرک نہیں وہ بندہ بھی مشرک ہے جہاں رب نو سامنے قیام نہیں کرتا رکوع نہیں کرتا سجدہ نہیں کرتا اتحیات نہیں پڑھتا جہاں بندہ نماز نہیں پڑھتا سن لو بین العبدی و بین الشرکی ترک الصلاۃ پاوے سات پشتا باپیاں دیاں لے آؤ جہاں نماز نہیں پڑھتا پاوے پیا باپی ہے سنی ہے دیوبندی ہے بریلوی ہے اللہ نو دے نال کوئی نہیں جہاں نماز نہیں پڑھتا مشرک ہے بین العبدی و بین الکفر ترک الصلاۃ مسلمان تے کافر کے درمیان فرق کر دیے نماز بین العبدی و بین الشرک ترک الصلاۃ مشرک تے مسلمان کے درمیان فرق کر دیے نماز جہاں بندہ جان بوجھ کے نماز چھڑ دے اللہ کی قسم کفر کر دے مسلم شریف کی روایت سنو آمینہ بلال فرماتے نے مسلمانوں جس بندے نے جان بوجھ کے اثر دیے کہ نماز چھڑ دی تھی علماء بیٹھے ہوئے نے میں حدیث کا مفہوم سنا لگا جس بندے نے جان بوجھ کے اثر دیے کہ نماز چھڑ دی تھی اللہ کی قسم اللہ کی زندگی کے پچھلے اعمال برباد کر دے گئے اللہ کی نیکیاں برباد کر دے گئے اللہ کے پچھلے نیکیاں کرنے والے عمل برباد کر دے گئے جہاں ایک نماز چھڑ گئے وہ لوگوں کنیاں نمازاں نے جہاں سی نہیں پڑھیاں کنیاں نمازاں نے جہاں ہن تک چھڈی جا رہے ہیں قاری صاحب نے کہ حدیث بیان کی ہے نا اللہ نے سجدہ کروانا ہے قیامت والے دن وہی سجدہ کریں گے یہ دنیا تے سجدہ کرنے والے نے دنیا تے رکوع کرنے والے نے باقی لوگاں دیاں کمراں اللہ تختے دیاں بناوے گا سجدہ نہیں کر سکتے قرآن دی ایت پڑھی قاری صاحب نے جڑے سجدہ کرنے والے نے وہی سجدہ کرن گے جڑے دنیا تے رب نو سجدہ نہیں کرتے اللہ دی قسم سجدہ نہیں کر سکتے کل قیامت دا دن ہونا ہے اللہ نے سب تو پہلا سوال نماز دا کرنا ہے بولو قادا کرنا ہے جڑے بول سکتے ہو بولو قادا کرنا ہے اللہ دی قسم نماز دا اور مسلمانوں رب کائنات دی قسم ہے جڑا نماز اندروں کامیاب ہو گیا اللہ باقی معاملے آسان کر دے گا لیکن گل یاد رکھے ہو اوے تیرا قاضی خان والے جڑا نماز اندر پڑھیا گیا اودیاں زکاتاں کم نہیں ہونیاں اودے روزے کم نہیں ہونے اودے عمرے کم نہیں ہونے اودے حج کم نہیں ہونے اودے صدقے کم نہیں ہونے مسیتاں بنانیاں کم نہیں ہونیاں ماں باپ دی فرما برداری کم نہیں ہونی یتیماں دے سر تے ہاتھ رکھنا کم نہیں ہونا حجر اسود نو چومنا کم نہیں ہونا زمزم پینا کم نہیں ہونا صفا بربادیاں سائیاں کم نہیں ہونیاں تلاوتاں کم نہیں ہونیاں اللہ دی قسم درود کم نہیں ہونا جڑا بندہ نماز نہیں پڑھتا سارا کچھ بیکار چلا جائے گا اللہ دا قرآن پڑھیے اللہ دا قرآن پڑھیے آمینہ بلال کا فرمان پڑھیے میرے نبی فرماتے نے لوگوں اللہ نے بیل گڑا بنایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون اللہ نے بیل گڑا بنایا وہ لوگوں بیل گڑا کیا ہے اللہ دے نبی فرماتے نے اگر اس بیل گڑے دے اندر پتھر نو سٹیا جاوے 50,000 سال لگ جان گے پتھر نو دے تک جاندے ہیں اللہ دے نبی جی اللہ نے یہودیاں واسطے بنایا مشرکاں واسطے بنایا عیسائیاں واسطے بنایا بدھ متاں واسطے بنایا ہندوؤں واسطے بنایا سکھاں واسطے بنایا بجلیاں واسطے بنایا فرمایا نہیں پھیلیو اللہ نے نمازیاں واسطے بنایا اللہ نے نمازیاں واسطے بنایا اللہ دے نبی جی کیڑے نمازی فرمایا فویل للمصلین الذین
اپنی نمازاں دے اندر سستیاں کرنے والے محدثین نے دو طرح کی تفسیر کی ہے۔ پہلی تفسیر وہ بندے جڑے اپنی مرضی نال نماز پڑھدے نے، جدوں دل کیتا پڑھ لئی، جدوں دل کیتا چھڑ دتی، فجر پڑھی باقی چھڑیاں، ظہر پڑھی باقی چھڑیاں، عصر پڑھی باقی چھڑیاں، تین پڑھیاں دو چھڑیاں، چار پڑھیاں ایک چھڑ دیتی، 2 دن پڑھیاں 2 دن چھڑیاں، ہفتہ پڑھیاں ہفتہ چھڑیاں، 6 مہینے دا نمازی 6 مہینے دا بے نمازی، اللہ دی قسم ایک دا نمازی قابو آئے گا، دوسرا کون بندہ جڑا نماز پڑھنا ہوندا ہے، نماز پڑھنا کھلوتا ہے 5 ٹائم نماز، لیکن نماز پڑھتا ہے ایک جی میں کمپیوٹر لایا ہے۔ امام صاحب کہنے اللہ اکبر نال چڑھا گیا اللہ اکبر، امام صاحب کہنے سبھی اللہ نال اٹھ گئے، امام صاحب کہنے اللہ اکبر نال عادت ریموٹ کنٹرول والی نماز ہے جی، کھلوتا مسجد دے اندر ہے، لیکن ادا تیرے تے دماغ گرون اندر ہے، ادا تیرے تے دماغ فیس بک دے، ادا تیرے تے دماغ فلماں ڈرامیاں چ، ادا تیرے تے دماغ کلاب اندر ہے، ادا تیرے تے دماغ بچیاں نال کھیلدا پیا، ادا تیرے تے دماغ بیوی نال مصروف ہے، ادا تیرے تے دماغ ماں نال مصروف ہے۔ اللہ فرماتے ہیں فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، اللہ نے بیل گڑا بنایا ہے اونا لوگاں واسطے جڑے سستی کرتے، کی کرتے کچھ ہی بولو، تے جڑے پڑھتے ہی نہیں، جڑے پڑھتے ہی نہیں، کوئی گل نہیں، بھابی جو ہے تو ہی ڈائیوے کول نہ ملوک جاواں گے، کتھے لگ جاواں گے، کیویں لگ جاواں گے، ہاں جی کیویں لگ جاواں گے، وہ کوئی نہیں، چھوٹے چھوٹے گناہ نے جہنم جو تھوڑی سی اصلاح ملنا، کتھے بھی کیا تھوڑی ملنی، اللہ کے نبی فرما دے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابثین فیہا احقابا لابثین فیہا احقابا لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا، جہاں ایک بری جہنم اندر سٹ دیتا گیا 50,000 سال تو پہلے بار اچھی بولو 50,000 سال تو پہلے بار نہیں آنا، جہنم موضوع نہیں قابل اما آ جائے گا، سنو بیل گڑا انہاں واسطے جڑے پڑھ دے لے تو چھڑ دے لے مرضی کی نماز، ایک گل یاد رکھیں جان بوجھ کے نبی پاک کی سنت کی مخالفت کرنا، نبی پاک فرماتے جو بیلیا صلو کما رأیتمونی اصلی پھر پائے میرے تے انجی ہوندی فرمایا انہیں پڑھ جن میں محمد صلی اللہ نمازی حنفی نمازی شافی نمازی جعفری عورت تے مرد دی نماز چ فرق جتنا تے انسانہ دی نماز چ فرق اور اچھی بولو نہیں کوئی فرق نہیں، ہر بندے مجھے نماز پڑھنی پہ گی جی آمینہ دلال نے پڑھی ورنہ فلا تبدلو اعمالکم، اللہ عمل برباد کر دے گا، ہے جی ایک صحابی بیٹا ایک بندے نے نماز پڑھ دوں فرمایا کینے کرو گے 40 سال، کنے اللہ نماز کا بولو کنے سال 40، اگر انجی مر جاتا تے منافق دی موت مرتا، کدی نماز چیک کروائیے کاری صاحب نو، امام صاحب نو خطیب صاحب نو بیکھیو میں قیام کرنا ٹھیک ہے، میں رکوع کرنا سجدہ کرنا میں رفع یدین کرنا، او جی میں پڑھ دینے پڑھی جاؤ، کیوں پڑھی جاؤ، جی میں پڑھ دے پڑھی جاؤ، کیوں پڑھی جاؤ، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، جی میں مرضی کہی جاؤ 1,24,000 پیغمبر دے آن دا مقصد کی ہے کوئی مقصد جو دل کر دے کری جاؤ، استغفر اللہ دین دا مقصد اليوم
اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دین دین مکمل دین دین دا مکمل ہے اچھی بولو دین تو پھر جب مرضی پڑھی جائے نہیں جیڑی نماز میرے نبی دے طریقے دے مطابق نے خدا دی قسم 50 سال پڑھے اللہ ایک بھی قبول کردا اچھی بولو اللہ اللہ فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ بیل گڑا نمازیاں واسطے مجھے پڑھ دے میرے نبی فرمانے میں لوگوں رب کائنات نے جہنم دے اندر بے نمازی نو اوتھے سٹنا ہے جتھے فرعون نے جانا ہے جتھے نمرود نے جانا ہے جتھے قارون نے جانا ہے جتھے ابو جہل نے جانا ہے جتھے عتبہ بن شیبہ نے جانا ہے اور مسلمانوں اے بے ایمان کون نے انا ربکم الاعلی اپنے آپ کو رب کہنے والے اپنے آپ کو خدا کہنے والے خدائی دا دعویٰ کرنے والے اوے تیرا خلیفہ والے ہو کتے خدائی دا دعویٰ کرنے والے جان گے اوتھے بے نمازی جائے گا اللہ دے نبی فرمانے میں جنتی جنت اندر جہنمی جہنم اندر اور جنتی سوال کریں گے جہنمیاں کونوں اوے جہنمیوں دنیا دے اپنا شہری کوئی سی پنڈی کوئی سی علاقہ ہی کوئی سی محلہ ہی کوئی سی بلکہ گھر بھی کوئی سی برادری بھی کوئی سی خاندان بھی کوئی سی تسی جنم چکے میں آگے اللہ دی قسم میں جہنمی نہیں کہنے گے اسی درباراں دے سجدے کرنے ساں اسی چوریاں کرنے ساں شرابہ پینے ساں زنا کرنے ساں بدکاریاں کرنے ساں ریاکاریاں کرنے ساں حالانکہ سارے گناہ جہنم اندر لے کے جان والے دے اللہ دا قرآن ہے اللہ دا قرآن ہے فرمایا قالو حلم نکو من المسلین اسی نماز نہیں سا پڑھ دے کی نہیں سا کر دے نماز نہیں سا پڑھ دے تیف والے قبیلہ آیا تیف والے اللہ دے نبی کلمہ پڑھنا پڑھو بیعت کرنی کرو کوئی شرطہ نہیں رکھو شرطہ بیان ہو جا میرا نبی سنی جا رہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ شرطہ بیان کر دیا کہ انہیں سوڑیا نماز چھٹی میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا آپ نے ہاتھ مبارک پیچھے کھینچا فرمایا چلے جاؤ جس دین اندر نماز کوئی نہیں اس دین اندر خیر دین دا فائدہ ہی کوئی نہیں لا الہ الا اللہ اسامہ پہلے لا الہ الا اللہ پڑھانا ہے پھر کی کرانا ہے جلسے سنانے لے مولوی سنانے لے پھر زکاة روزہ حج عمرہ دائی پہلے کلمہ اس تو بعد نماز کیے بولو جڑا نماز دی کوڑی نو چھاڑی کے ہوتے جڑن دی کوشش کرتا ہے خدا دی قسمیں برباد ہو جائے گا اچھا میں سوال کرنا تھوڑے کو اللہ تو انہوں لے جائے عمرے تے جانے ایسے سال آلے ہاتھ چکو ماشاءاللہ ماشاءاللہ اللہ لجانا نہ کوڑے اللہ دل تلی رحمت دا واسطہ علماء سمیر سارے انہوں بیت اللہ دا حاجر سی ایک نماز پڑھو تے اللہ 27 لاکھ نماز دا ثواب دے جماعت نہ پر کئی بھائی مان لیو تھے ایک پڑھا نا اندر میریاں پڑھیاں گئی ہیں اللہ تو لے جے بیت اللہ کرو طواف صفا مروہ دیا سائیاں ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان يطوف بهما فمن تطوع خیرا فإن اللہ شاکر علیم صفا مروہ دیا سائیاں کرو حجر اسود راج راج کے جمعوں منتظم نال چمٹ کے روگو اپنی پینڈ بھی کروالو زمزم بھی تھی وہ تیری دو ازان ہوئے تے بڑھ جاؤ کمرے عمرہ ہو جائے نہیں ہوتا نہیں ہوتا بولو نہیں ہوتا جنہوں اللہ نے زبان دیتی اچھی بولو عمرہ نہیں حج جڑا سعودی عرب چ قانون اتھے دی ہوئی روزہ رکھیا بھی نہیں نیند آئی ہے میں زور نال پڑھ لاں تیری بھوک پیاس دی اللہ نو لوڑ اللہ دے دل ویندا اللہ کی ویندا ہے کچھ بولو کی ویندا ہے دل
اللہ کی قسم جڑا بندہ نماز نہیں پڑھتا اودیاں زکاتاں اودے روزے اودے عمرے اودے حج اودیاں تلاوتاں اودیاں وسیلہ بنانیاں یتیماں دے سر تے ہاتھ رکھنا اللہ کی قسم اللہ قبول نہیں کرتا میرے نبی دا کلمہ پڑھنے والوں مسلمانوں میرے نبی علیہ السلام مصلی پاک دے میرے نبی علیہ السلام فرماندے نے او بیلیو میرا دل کردا ہے میں مصلی تے کسے ہور نو کھڑا کر دیاں مدینے دیاں گلیاں دے چکر لگاواں انہاں لوکاں دے گھراں نو ساڑ دیاں جڑے جماعت واسطے نہیں آئے نماز پڑھ دے کسے صحابی دے بارے سوچ سکنے ہیں بے نمازی ہوئے نماز پڑھ دے پر کدی کدی کہا اگر مینوں بچیاں دا عورتاں دا خطرہ نہ ہونا ہے جی میں گھراں نو ساڑ دیاں تے جڑے پڑھ دے نہیں انہاں دے بارے میرے نبی دے کی جذبات ہونے اللہ اکبر اللہ میرا نبی معراج تے گئے کروانا نہ کون ہے اونچی بولے ہو کون ہے اللہ فرماتے ہیں سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر اللہ دے نبی رو پیغام ملیا موسیٰ علیہ السلام نے مشورہ دیتا کر دیا پنج رہ گئیاں اللہ فرماتے نے سونیا تیرے فیصلے نہیں بدلیا کر دے تیرے کلمے نہیں بدلیا کر دے تیرے آدم نہیں بدلیا کر دے میرے جملے نہیں بدلیا کر دے میرے حکم نہیں بدلیا کر دے میں پجان دی دیاں پنج لے کے جا رہے اردیاں نو کہہ دئی اے پنج پڑھن کے میں پجاواں دا ثواب دیاں گا پانچ پڑھو کنیاں دا ثواب ظہر پڑھئے فجر تو ظہر تک ہون والے چھوٹے چھوٹے گناہ معاف اثر پڑھی اثر تک ہون والے چھوٹے چھوٹے معاف مغرب عشاء فرمایا جڑا بندہ عشاء جماعت نال پڑھ لیندے ادھی رات دے قیام دا اللہ ثواب عطا فرما دیندا تے جڑا فجر بھی پڑھے ستا رضائی جے تے اینجی یہ جو رب سامنے قیام کر کے کھڑے ساری رات دے قیام دا ثواب پڑھو گے پڑھو گے انشاءاللہ اللہ دے نبی فرمانے نے لوگوں جڑا بندہ کرو وضو کر کے مسجد اندر آندے آگے با جماعت نماز پڑھ دے اللہ قبول حج دا ثواب عطا کر دیندا ہے سجا چکو ہم ماشاءاللہ جڑے کرو وضو کر کے آؤ گے اج تو بعد انشاءاللہ ضروری نہیں بھی سارے چکو جڑے کر کے آؤ گے انشاءاللہ بول چکو دوبارہ اللہ عمل دی توفیق دے فرمایا جڑا نماز پڑھے نماز تو بعد اپنی جگہ تے بیٹھ جائے 33 باری سبحان اللہ 33 باری الحمدللہ 34 باری اللہ اکبر اپنی جگہ تے بیٹھ کے پڑھے اللہ دی قسم اللہ اس بندے نو قبول حج دا ثواب دے دیندا ہے حج کنے دا 5 لاکھ دا پتہ نہیں اوتھے جا کے صحیح ہونا بھی ہے کہ نہیں ایتھے ہی قبول حج فجر پڑھے سورج طلوع ہو گئی زوال سے ٹائم ختم ہو گئے تے صرف دو کچھ بولے ہو کنیاں دو رکھتا اللہ دی بارگاہ اندر ادا کر دے اللہ قبول عمرے دا تے قبول حج دا ثواب عطا کر دے لو نمازیوں میں تو انو ایک پیکج دے جاواں اچھا دل کر دے کہ اللہ قیامت لو صاحب نہ لوے کچھ کہے چلو چلو جنت چ جاؤ آؤ کنا کر میرا بولتا کرتا ہے سارے نال بولتا اچھا کئیاں دا نہیں ہے توجہ کی کرنا پڑے گا نماز تو بعد اپنی جگہ تے بیٹھ کے پڑھنا پڑے گا کی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من هذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم آندی ہے
دیاں دیئے دے پڑھیا کرو میرے نبی فرماتے ہیں جڑا ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے ان دے درمیان رب دی جنت دے درمیان ان دے درمیان تے رب دی جنت دے درمیان صرف موت ہے خدا دی قسم اس حدیث دا مفہوم ہے یہ ادھر میں مرنا ہے اللہ نے بغیر حساب تو جنت دے دینی ہے پڑھو گے انشاءاللہ اللہ دے کہتے سجاد چکے وعدہ کرو آج تو بعد نماز چکو جنہ دیتا ہوں دے لگے پڑھ دے بھی چک لو انشاءاللہ کچھ نہیں ہوتا شان جو فرق نہیں پڑے گا سجاد چک لو تو آنے واسر نے کٹا پکایا ہے تیاری کر لو اللہ دے گھر سے پکا وعدہ ہو گیا آج تو بعد نماز ان کئی بابے سوچ دے ہوں گے یار 40 سال لگ گئے ہیں میں نہیں پڑھی انہاں دا تو ٹھیکیدار کی بڑھے گا اللہ دی قسم اللہ فرماتے ہیں جڑا بندہ توبہ کیڑی ساڑھے توبہ یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا پکی توبہ جنہیں صحابہ نے کی تھی پکی توبہ کر لیندے میں انہیں گناہوں معاف نہیں کرتا اللہ یہ تو معاف نہیں کرتا لیکن معافی منگنے کا فائدہ کیوں جی اللہ کی فرماتے ہیں إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا اللہ فرماتے ہیں میں گناہ معاف بلکہ میں گناہ والوں نیکیاں بڑھا دیں پڑھو گے نماز خدا دی قسمیں بےایمان ہے بندہ مردار ہے بندہ مشرک ہے بندہ جڑا نماز نہیں پڑھتا ادھر یاد رکھو تے ایک آخری بات میں جدو آنا مینوں ٹائم تھوڑا دیندے ہو انشاءاللہ میرا تہاڈے نال وعدہ ہن میں تانوں پورا سال ٹائم نہیں دینا انشاءاللہ یہ اچھی گل نہیں ہے یہ اچھی گل ہے میں 500 کلومیٹر سفر کر کے آنا ہے جی مینوں آندیا بخار چڑھ جاتا ہے تے ٹائم پونا گھنٹہ اللہ نے ادھر بڑی تبلیغ آئی کام رکھے نے آخری گل سنو تے میرا سلام ہے اللہ اکبر نماز پڑھنے سارے تے قرآن دی گل سنو ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر نماز بے حیائی تے برے کماں تو کچھ ہی بولو اللہ دا فیصلہ غلط اسی غلط ہو سکتے اللہ دا فیصلہ غلط ہے اللہ میں قربان جاوا مسلمانوں ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر بے شک نماز اللہ کی قسم بے حیائی برے کماں تو روک دیے بے نماز اللہ اکبر تے ہویا ہی بے نماز جڑے پڑھدے نے انہاں رونا دی نماز روک دیے چوریاں تو شراباں تو جوے تو بدکاری تو سود تو چغلی تو غیبت تو جھوٹ تو والدین دی نافرمانی تو اگر تو گناہاں تو باز نہیں ہوندا تے سمجھ تو نماز اپنی نماز کا دھیان کر نماز دا دھیان کر وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ جڑا بندہ نماز پڑھے گا 5 ٹائم اللہ نال ملاقات ہوے گی او دین تو پھر سکدا تیجا کم دعا کر لیو دعا کریا کرو 5 نماز چ پاویں ایک ٹائم کریا کرو ہے جی پھر کی ہوئے گا ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون کرو گے انشاءاللہ دن کا اللہ عمل دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین اللہ تعالیٰ نے گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے جو بیان کی تے عمل دی توفیق عطا فرما دعا کرنی ہے سارے انشاءاللہ
خیر عبد المنان صاحب تشریف لے